السلام علیکم، میرا نام ماما شیر تے تساڈے دے پے یوٹیوب چینل سرائیکی ولونگ دے سب تو پہلے سارے چینل کو سبسکرائب کر گنو تے اس تو بعد کرنا ویڈیو شروع۔ اے ہے ساڈا موٹر سائیکل تے اساں ویندے پے دکان تے سویرے دا ٹائم ہے ہن تے توارے نال لگو تے دکان دا رستے شیئر کرنے تے مزید ویڈیو چنگی اچھی تھی ہون والی ہے تے ہن اساں ویندے پے اپنی دکان تے بس نال ہی آئے ودے ہیں تے تو اپنی دکان وچ کے دکھانے ہیں کہ سارے گھر کا سارے دکان کتنا پرے ہے۔ اصا بس یہ ہوں دکان دے نال آئے ودے ہیں، تھوڑا جہا سفر رہ گیا بس پہنچانا لے آئے اصل یہ تو ہوں آنے اس دکان تے اج جمعے دی دیوار ان شاء اللہ اج اللہ دے حکم نال ادھی چھٹی ہو سی، 12 بجے دکان بند تھی سی، ہالے دکان بند پی ہے سامنے والی، ہوں آج کے دکان کھلنے ہیں بعد مزید ان شاء اللہ کچھ تک ویڈیو نہیں کہہ سوں۔ بسم اللہ نال ہوں اصل کھلیں پے دکان، اللہ اگو خیر کرے۔ بسم اللہ الرحمن الرحیم، ایک ہو گئی ہے ساری تو ہوں اصل دکان کھول کے جی صفائی کر کے جی ہوں جنریٹر چلتا پہ یہ ہوا بننی پی ہے تو ٹینکی فل تھی چکی ہے، ہوں اصل جنریٹر کو بند کرے سو یہ جی گیا جنریٹر بند بات اللہ دے حکم نال اگو تے ویڈیوز تے اج جمعے دی دیوار ہے تے اسا اپنے موٹر سائیکل کو تھوڑا سیٹ کرین دے پے کیونکہ اج اسا ویسو چکر تے تے توارے نال انشاءاللہ چکر دی ویڈیو بھی شیئر کرے سو تے ایک کاربیٹر لین دے پے اسا اپنے موٹر سائیکل دے اوتے اپنے موٹر سائیکل کو تھوڑا جے سنبھلین دے پے بڑھین دے پے وا چکر تے ویسو تے انشاءاللہ توارے نال او ویڈیو بھی شیئر کرے سو تے جڑے رہو سارے نال ویڈیو دی آخر تک۔ دیکھتے ہوئے کل بھیڑا ودیاں سردیاں موسم آج بہت پیارا ہے موسم میں ایک سارا بہت پیارا دوست ہے ماما شہزاد تے ہوندا آج کوئی پروگرام ہے سر دے نال کوئی دعوت کیتی پی ساری تے آج ویسو وہ ویڈیو تارے نال شیئر کرے سو ہن تھوڑی دیر تک بس وینے ہیں وہاں کے تک شہزاد نال ملے سو تے وہ ویڈیو انشاءاللہ تو اگلی کہہ سو ویڈیو بہت مزے دی تھی ہونے والی ہے تو ویڈیو نال آخر تک جڑے رہو لینڈ چلتا ہوا تھوڑے تھوڑے گنے کھڑے ہیں تو یہ سامنے گنے کی ٹرالی پری تھی پی ہے استاد جی نبڑا نبڑا